میں شیر پنجاب حضرت مولانا منظور صاحب نو دعوت دین تو پہلے تواڈے سامنے چند منٹاں واسطے تلاوت قرآن مجید دی دعوت دینا۔ ساڈے لاہور تو آن والے مہمان تلاوت کرا لیے پھر ٹھیک ہے۔ ماشاء اللہ جی، تلاوت تو پہلے شیر پنجاب حضرت مولانا منظور صاحب انہوں نے بیٹے میں دعوت دینا کہ وہ آن اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہے بس ٹھیک ہے۔ ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ میں رب دا بوہا کیوں چھڈا جی میرا کم کدی نہیں اڑیا، میں شرک و بدعت دا پلہ چھڈ توحید دا دامن پھڑیا۔ ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ رب کل مخلوق بنائیے اے من دی ساری خدائیے، تینوں اجے سمجھ نہ آئیے، اس اللہ کولوں ڈریا کر جڑا کم نبی نے نہیں کیتا تو امتیاں نہ کریا کر۔ در رب دا چھڑ کے تو بندیا سر قبراں تے نہ دھریا کر۔ ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ لوکی قبراں تے کیوں جاندے نے کوئی سمجھ نہ آوے سانوں، اے سب مخلوق خدا دیے سمجھا دے کون انہوں، جد قبراں تو کچھ ملدا نہیں پھر جاندے لوکی کانوں۔ ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ حمد باری تعالیٰ تسا سماعت فرمائیے ہونا تے رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم بھی سماعت فرما لو، ذرا گونج پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آمن قرآن دا کہنا جد جنت وچ گھر لینا، آلگ جنبی دے آکھی رب دیوے گا جنت آپے، ہونا کر تو ظلم تے پاپے، اتھ بیٹھ سزا نہیں رہنا۔ اور پھر چل ہم کی بیت اللہ کر معاف گناہ تیرے اللہ، او دی رحمت دا بھڑ پلا دروس دے پیروں لینا۔ اور چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، تینوں ہورا
اساں اے گل کہندے رہنا آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آ لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپے نہ کر تو ظلم تے پاپے اتھ بیٹھ صدا نہیں رہنا السلام علیکم ورحمۃ اللہ ہون جی جناب